الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب ارحمهما كما ربياني صغيرا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني عملا رب زدني علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم.
بسم اللہ الرحمن الرحیم لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ کائنات دے رنگ برنگ کھانے، توجہ مکمل میری طرف کر کے گفتگو نو سماعت فرمانا۔ کائنات دے رنگ برنگ کھانے، سونے آقا دی جو دی روٹی تو وار دیوان، وس لگے تے فلک دا چن لا کے، سونے آقا دی پیشانی تو وار دیاں۔ مینو آسا ملے جے موسیٰ کلیم والا، مینو آسا ملے جے موسیٰ کلیم والا، سونے آقا دے ہاتھ دی سوٹی تو وار دیوان، مینو بادشاہی دے تاج لبن، مینو بادشاہی دے تاج لبن، میں سونے آقا دے قدماں تو وار دیاں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، امام الانبیاء، سرور کائنات، سرکار دو عالم سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بھی ضابط اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے۔ حضرات دل قدر، مالک کائنات دا کروڑاں مرتبہ شکر ہے کہ جس رب دی توفیق خاص نل اس مقام تے مل بیٹھے ہیں۔ اللہ ساڈا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ آج رمضان المبارک دا دوسرا عشرہ شروع ہو چکا ہے۔ پہلا عشرہ یعنی کہ رمضان دے 10 دن گزر گئے، ساڑھے دل اندر وہ بھی بات کھٹکھٹا رہی ہے کہ جڑے ساڑھے دل اندر یہ بات آ رہی سن کہ رمضان آن والا ہے، رمضان بالکل قریب ہے، اللہ سانو رمضان عطا فرما چھڈی، اسی رمضان اندر قرآن پڑھاں گے، تلاوت کران گے، نمازاں پڑھاں گے، نفل نوافل ادا کران گے۔ اج اوہی رمضان ہے کہ جدے 10 دن گزر چکے نے، لیکن ساڑیاں تمنا دلاں دے اندر ہی رہ گئیاں۔ کئیاں سوچیا سی پورا قرآن پڑھاں گے،
کئی سوچیا سی 2 قرآن پڑھاں گے، کئی سوچیا سی 3 قرآن پڑھاں گے، لیکن کئی ایسے بھی موجود نے کہ جنہ ہن تک ایک سپارہ بھی نہیں مکمل کیتا۔ پورا قرآن پڑھنا تے دور دی گل ہے، جنہ نے ہن تک ایک سپارہ بھی مکمل نہیں کیتا، جویں اے 10 دن گزر گئے اسی طرح بقایا 20 دن بھی گزر جان گے، پھر آئندہ رمضان پتہ نہیں ویکھنا نصیب ہوئے یا نہ ہوئے۔ حضرات دل قدر جیڑیاں ساواں رب نے دتیاں نے، انہاں ساواں نو رب لکھے لا چھڈو، زندگی دا کوئی پتہ نہیں۔ اس رمضان دی قدر کرو، اللہ تعالیٰ سانو رمضان المبارک دی قدر کرم دی توفیق عطا فرمائے۔ الحمدللہ ثم الحمدللہ۔ اللہ تعالیٰ اتنے مہربان نے کہ کائنات دے رب نے ساڈے جے گناہگاراں نو اے پاک مہینہ عطا فرمائے، اور اللہ اتنے مہربان نے، اتنے قدردان نے کہ کائنات دے رب نے سانو راہبر بھی مہربان عطا فرمائے۔ اللہ نے سانو جڑا نبی عطا فرمایا وہ بھی قدردان تے مہربان عطا فرمائے، کہ جڑا ساڈیاں چھوٹیاں غلطیاں تے بھی سانو معاف کرنے والے، بڑیاں غلطیاں تے بھی ساڈے تو درگزر کرنے والے، او جڑا نبی اتنا رحیم ہے اس دا رب کتنا رحیم ہوئے گا، جڑا نبی اتنا مہربان ہے اس دا رب کتنا مہربان ہوئے گا۔ اللہ اکبر اللہ۔ حضرات دل قدر جدوں نبی رسول دی بات آ جائے، آپ دے اخلاق دی بات آ جائے، آپ دی نرمی دی بات آ جائے، آپ دی سوچ دی بات آ جائے، آپ دے بیٹھن کھڑے ہون دی زندگی دے تمام امور دی بات آ جائے، تے سب تو پہلا ذہن اندر اے سوچ لیا کرو کہ رسول دی تربیت خود خدا فرماندے نے، رسول دی تربیت خود اللہ پاک فرماندے نے۔ کسے دی تربیت اس دی ماں کر دی ہے، کسے دی تربیت اس دا باپ کر دے، کسے دی تربیت اس دے سکول دے ٹیچر کر دے نے، کسے دی تربیت مدارس دے اساتذہ کر دے نے، لیکن میں قربان جاواں میرے نبی اتنے مہربان قدردان نے کہ جنہ دی تربیت رب رحمان نے خود فرمائیے، تے جدی تربیت رب خود فرمان دے نے، او نبی پھر اپنے لئی بھی مہربان ہوندے نے، تے او نبی پھر بیگانے لئی بھی مہربان ہوندے نے۔ اس قدر اللہ تعالیٰ نے سونے پاک نبی دی تربیت فرمائی کہ نبی پاک علیہ السلام پوری کائنات تے اس طرح چھائے نے کہ جویں آسمانہ تے بدل چھا جایا کر دینے، جویں رات دے اندھیرے نو ختم کرنے واسطے سورج دی روشنی چھا جایا کر دیے، جویں سورج دی روشنی تے دن دے اجالے نو ختم کرنے واسطے رات دے جناب اندھیرا چھا جاندے، اس طرح نبی مکرم پوری کائنات تے چھا گئے نے، پورے زمانے تے چھا گئے نے۔ صحابہ دے کولو سیدنا عبداللہ بن عمر بن العاص رضی اللہ تعالیٰ عنہ دے کولو صحابی نے سوال کیتا کہ تسی پہلا مسلمان نہیں سو، کیا آقا کریم دا ذکر تورات انجیل اندر بھی موجود ہے؟ اللہ صحابی نے بیان کیتا ہاں، اللہ دے قرآن دی سورت ہے نا، آیت یا ایوہ النبی انا ارسلناکا شاہدم ومبشرم ونذیرا، ایسے طرح ایک ہوئی ایت رب نے تورات اندر تے انجیل اندر بھی نازل فرمائی ہے، جویں قرآن دی آیت ہے اسی طرح رب رحمان نے آپ علیہ السلام دی قدر تے مہربانیاں دا ذکر تورات انجیل اندر بھی نازل فرمائے۔ حضرات دی وقار توجہ کرنا، میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ سانو سارے نو عمل کرم دی توفیق عطا فرمائے۔ آپ دی زندگی دے چند امور آپ کس طرح مہربان نے لوگاں تے مہربانی کر دے رہے نے، اسی بھی اپنے آپ نو اس رنگ اندر بدلنے جس رنگ اندر کائنات دے رب نے میرے نبی نو رنگیا ہے۔ توجہ میرے اردو سامنے پیر و مرشد جناب محمد، اج موسم ٹھنڈا ذرا پیار نہ کہو سبحان اللہ،
ہن کہو صلی اللہ علیہ وسلم۔ اج ذرا محبت پیار نال رب نے نعمت تے تحفہ عطا کیتا ہے، اتنا پیارا موسم ہے تے ذرا محبت پیار نال درود پاک دی چھل آ جانی چاہیے۔ میرے اور دوستاں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے پاک دے رب دا قرآن نازل خندہ پہ آئے۔ اللہ فرماندے نے والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اے بے رب دا قرآن جن نے پیغمبر دے اعلیٰ اخلاق دا ذکر فرمایا، جن نے پیغمبر دے اعلیٰ ہوم دا ذکر فرمایا، جن نے پیغمبر دے مہربان ہوم دا ذکر فرمایا۔ اللہ فرماندے نے نبی پاک علیہ السلام نو اسی لوگاں واسطے حریص بنا کر کے پیدا فرمایا، لوگاں لئی مہربان بنا کر کے پیدا فرمایا۔ مہربان نہ کھندے تے ابو بکر قریب نہ آمدے، مہربان نہ کھندے تے کبدے بھی عمر کلمہ پڑھن واسطے نہ آمدے، آقا رحیم مہربان نہ کھندے تے کدی بھی سیدنا عثمان مالو دولت قربان کر کے نہ آ جاندے، آقا رحیم مہربان نہ کھندے تے کدے بھی سیدنا بلال تپ دیاں ریبتاں تے اپنے جسم تے جناب ظلم برداشت نہ کر دے، آقا رحیم مہربان نہ کھندے تے کدے بھی سیدنا ابو ہریرہ نبی دے دروازے تے نہ آندے۔ اللہ نے مہربان نبی پیدا فرمائے، کتنے کو مہربان نے توجہ کر دیا جانا غور کرنا ذرا۔ حضرات ذی وقار صحیح البخاری دے اندر سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ مرویے، میرے آقا اتنے مہربان نے کہ کوئی نبی پاک تو کسے بھی قسم دا سوال کر داؤ، آقا دے کولو کوئی بھی سوال کیتا جاندہ، کدے بھی پیغمبر نے نہ نہیں سے کیتی، آقا فورنو دے سوال دا جواب انہوں دیا کر دے۔ کوئی مال مانگ دا تے انہوں مال دے دیا کر دے، کوئی جائیداد مانگ دا تے انہوں جائیداد دے دیا کر دے، کوئی جناب کچھ مانگ دا کائنات دا پیغمبر انہوں دے دیا کر دے۔ اتنے مہربان نے، اتنے قدردان نے، اپنی امت دے خیر خان نبی بن کے آئے نے۔ اگے توجہ کر دیا جانا، صحابی بیان کر دینے، کئی یہودی پیغمبر دے دربار اندر آمدے، کئی عیسائی پیغمبر دے دربار اندر آمدے، کئی اسلام لے آم تو پہلا بڑیاں بڑیاں شرطاں بیان کر دے، جی ساڑی اے شرطے تے تاں اسلام قبول کرانگے، جی ساڑی اے شرطے تے تاں اسلام قبول کرانگے۔ آج دے دور اندر کوئی آئے ہم تے آکے آکھے او جی میں مسلمان ہونا چاہنا لیکن میری شرطیں کہ منو اتنی جائیداد میرے نہ لا دیتی جائے، میں مسلمان ہونا چاہنا ماں تے اے فلانا باغ میرے نہ لا دیتا جائے۔ اللہ اکبر، اتنا جگرہ کسے دا نہیں، جگرہ ہے تو سونے نبی رحیم دا۔ توجہ، اللہ اکبر، اللہ اسلام لیام تو پہلا کئی شرطان لگام دے تاں اسلام لے آوانگے۔ ایک یہودی چلتا چلتا نبی رحیم دے دربار دے اندر آ جاندائے، کہندائے منو بکریاں دے دیو میں تاں اسلام لے آوانگا، منو بکریاں دا ریوڑ دے دیو میں تاں کلمہ پڑھ کے مسلمان ہووانگا۔ میرے پیغمبر نے صحابی بیان کر دینے، آقا رحیم نے اتنیاں بکریاں دے چھڑیاں، اتنیاں بکریاں دے چھڑیاں نے کہ دعا پہاڑاں دے درمیان ساری جگہ پر ہو گئی ہے۔ سبحان اللہ، اے یہودی بکریاں
دے ریوڑ نو ہانکدا ہویا چلدا جا رہا ہے اپنی بستی دے اندر پہنچیا جا کے کہندا ہے اے میرے اہل والیو اے میرے ساتھیو اے تراب تے انجیل دے گنگان والیو آؤ میں ایک صاحب قرآن دا بھی ذکر کرنا چاہنا میں ایک حامل قرآن دا بھی ذکر کرنا چاہنا میں ایک قاری قرآن دا بھی ذکر کرنا چاہنا وا او کیڑا حامل قرآن ہے او کیڑا قاری قرآن ہے او کیڑا صاحب قرآن ہے کہندا ہے کہ میں نبی پاک دے کول گیا وا میں جو بھی منہ سوال کیتا نبی پاک میرے تے مہربان ہو گئے نے اپنے مینوں بکریاں دے چھڈیاں نے کلمہ پڑھنا تے اس پیغمبر دا پڑھ کلمہ پڑھنا تے اس نبی دا پڑھو نا جنہیں سے قدر اپنے آتے بھی مہربانیاں کیتیاں نے تے بیگانے آتے بھی مہربانیاں کر دیتیاں نے سبحان اللہ اگے توجہ کر دیاں جانا غور کرنا ذرا سیدنا سہل بن سعد رضی اللہ تعالی عنہ بیان کر دینے سید البخاری امام بخاری نے یہ روایت بیان کی ہے کہ پیغمبر اس قدر دانے تے مہربانے ان کر کے نبی پاک تشریف فرمانے صحابہ دا جم گٹھا لگیا کھویائے ایک عورت جلدی اس دربار اندر آگئی جس دربار اندر قرآن دیاں باتاں کھندیاں پئیاں نے جس دربار اندر ذکر مصطفیٰ چھڑیا کھویائے آ کر کے ایک سرخ جی چبدر ایک بڑی پیاری نجرانی چبدر میرے پیغمبر نو توفہ دی پئیے میرے آقا نے اس نو قبول فرما لیا میرے پیغمبر نو ضرورت بھی سی اور میرے آقا نے وہ چدر نو اپنے اوپر اوڑھ لیا ہے اگر ضرورت نہ ہوندی تے نبی پاک کسے صحابی نو پہلے ہی دے دین دے ایدہ مطلب ضرورت سی تے اپنے جسم تے اوڑھ لیا چدر نو انج کر کے ایک صحابی اٹھے آئے کہنے لگا محبوبہ جڑی چدر تسی اپنے جسم تے لئیے نا اس چبدر دا رنگ بڑا پیارا ہے یہ چبدر منو بڑی پیاری لگ دی پائیے میرے آقا اس بندے دا مطلب سمجھ دے پہنے کہنے لگا محبوبہ اتنی پیاری چبدر ہے اگر رحم کرو تے مہربانی کرو تے چبدر منو دے چھڑو نا میرے آقا نے فوراً اپنے جسم تو چدر نو اتاریا ان کر کے اس بندے دے حوالے کر دیتی ہے انجدہ مہربان بن جا اوے رین دے نہ لاؤ کھام دے نہ لاؤ پین دے نہ لاؤ سفر نال کرنے آؤ ایک دوسرے محبت بڑی کرنے آ اگر کسے تے مارا وقت ہم دیتے کنے تم کون تے میں کونا اے تیرا رستہ تے میرا رستہ ہے سونے آ جنہ نو نال رکھیے پھر انہ تے مہربانیاں بھی کرنیاں پنجیاں نے میرے پیغمبر صحابہ نو نال رکھیا کر دے لیکن مہربانیاں بھی بڑیاں کریا کر دے سن کر کے چادر صحابی نو دے دیتی ہن باقی صحابہ دے رنگ تغیر ہو گئے نے کہن لگے نے اے صحابی کے خوجیا کم کیتائی نبی پاک نو چبدر دی ضرورت سی تائیں آقا نے اپنے جسم تے اڑیے تو چبدر منگ کر کے تے بڑا غلط کیتائی او بندہ کہن لگا میں چبدر منگ کے غلط کیویں کیتائی میری نیت اے نہیں سی میں چبدر لے کر کے تے اپنا فائدہ کر لوا لیکن میری نیت اے بے کہ میری دنیا تو جام تو بعد میں دنیا تو جدو چلا جاوا ایسے ہی چبدر دے اندر منو کفن دے دیتا جائے میں جنتی بن جاواں گا ایسے چدر اندر منو کفن دے دیتا جائے تے میں رب دی جنت چلا جاواں گا اگر نبی مہربانے تے صحابہ بھی نبی پاک تے مہربان بنیا کر او جی میں رب مہربانے رب قدردانے رب کہندے تو تنگ دست نو معاف کر میں تینو معاف کر دیاں گا کسے ماڑے دا قرضہ معاف کر میں تینو معاف کر دیاں گا اسی طرح نبی پاک مہربانے توجہ کرنا میرے اور دوستان دے پیروں
مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم وضحاب دا چہرہ اس دا تے زلفان کالیاں وضحاب دا چہرہ اس دا تے زلفان کالیاں رب نے تے پیج دیتیاں رحمتاں دیاں ڈالیاں وضحاب دا چہرہ سونا تے زلفان کالیاں میرے آقا محمد سونے میرے آقا محمد سونے صحابہ نال پیار کر دینے میرے آقا محمد سونے صحابہ نال پیار کر دینے صحابی بیان کیتا صحابی بیان کیتا کہ سونے کیتیاں نے مہربانیاں صحابی بیان کیتا کہ سونے کیتیاں نے مہربانیاں سونا محمد ورگا صلی اللہ علیہ وسلم توجہ کرنا اور کر دیا جانا ذرا میں قربان جاواؤ ایک اور امت نو سبق دیتا میرے پیغمبر نے ویکھنا ذرا نبی پاک امت نو کمیں سبق دن دے گئے نے کمیں آجزی اپنے دل اندر لے کر کے آمدی لوگاں نو دسیا لوگو آجو ہدایت کی چیز دی اندر ہے لوگو سیدھا رستہ کس چیز دی اندر ہے میرے آقا بیٹھے نے اللہ اکبر اللہ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے آقا بیٹھے نے اچانک میرے پیغمبر نے فرمایا میں ایک فرشتے نو ویکھے آئے جڑا آسمان تو زمین تے آمدا پیا ہے یاد رکھیا جے اے فرشتہ پہلا زمین تے کدے بھی نہیں آیا اے پہلی مرتبہ رب دے کولو اجازت لے کر کے دنیا تے آمدا پیا ہے جی محبوبہ کی کہندا ہے سال جبرائیل علیہ السلام بھی نالم دے پینے حضرت جبرائیل کہندے نے اے فرشتے گل کر کیڑی کرنا چاہنے اس فرشتے نے گل کیتی ہے اے سونے پیغمبر آمینہ دے در یتیم رب نے ایک پیغام بھیجیا ہے کیڑا پیغام ہے اللہ فرماندے نے بادشاہ نبی بننا چاہندے ہو کہ بندے نبی بننا چاہندے ہو تسی بادشاہ بن کے رہنا چاہندے ہو کہ رب دا عاجز بندہ بن کر کے رہنا چاہندے ہو ان دمہ جو جیڑا بھی چیز سلیکٹ کرو گی اللہ تو انہوں کوئی قدر عطا فرما دے گا میرے آقا فرماندے نے صحابہ میں فرشتے نو جواب دیتا میں تے رب دا بندہ بن کے رہنا چاہنا وا چاہے منو ساری دنیا بادشاہ سمجھیو نہ دی مرضی لیکن میں رب دے خان رب دا بندہ وا میں عاجز بندہ وا میں تے رب دے پیار کرن والا بندہ وا میں تے عجز و انکساری والا بندہ وا میں تے حلم تے بردباری والا بندہ وا اگر میں ہی بادشاہ بن گیا تے منو دربار اندر لوگ کیویں ملنا لگے اگر میں ہی بادشاہ بن گیا پھر صحابہ کرام دیاں سسکیاں نو کون سنے گا اگر میں ہی بادشاہ بن گیا پھر صحابہ کرام دے ظلمات انصاف کون کرے گا اگر میں ہی بادشاہ بن گیا پھر صحابہ کرام دے غلامات دے اندر عدالت انصاف کون کرے گا اس لیے میں بادشاہ نہیں بننا چاہتا بادشاہ جڑے خمدے نے او غریباں دیاں گلاں کدو سنیا کر دینے او غریباں دیاں سسکیاں کدو سنیا کر دینے اللہ دی قسم اج میں مطالعہ کر دیاں ایک حدیث میرے سامنے آ گئی ہے میری اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم روایت امام مسلم نے صحیح مسلم دے اندر بیان کی تھی اللہ اکبر اللہ توجہ کر دیا جانا اللہ مدینے دے اندر مدینہ منورہ دے اندر مدینے دیاں کچھ لونڈیاں دے وچوں ایک لونڈی حدیث دے الفاظ نے ایک عورت لونڈی جڑی غلامہ عورت ناؤ چل دی نبی پاک دے کول اکثر آ جایا کر
دی جدا دماغی توازن بھی بالکل خراب ہو چکے آئے ہے بھی بچاری دماغ تو ہو لی کوئی اتنی سمجھدار بھی نہیں میرے آقا بیٹھے خندے تیا کر کے کھول کھڑی ہو جاندی کدی میرے پیغمبر دے پلوں نو پکڑ کے تے چلنا شروع کر دین دی کدی نبی پاک دی چادر نو پکڑ کے تے اشارے کریا کر دی جویں کوئی بچہ بول نہیں سکدا تے اپنی ماں نو کھچ دے کے گل سنو نا جویں کوئی بچہ بول نہیں سکدا اپنے باپ دی انگلی پکڑ کے تے کچھ سمجھانا چاہندا ہے انج عورت کدی پلو پکڑ لیندی کدی چادر نبی پاک دی پکڑ لیندی اور میرے آقا فرماتے نے جتھے بھی لے جاندی میں نال ہی ٹر پیندا جتھے بھی ٹر پیندی میں نال ہی چلا جاندا کدی تھک کے ایک جگہ تے بیٹھ جاندی اور گلاں کری جاندی میں اس دیاں گلاں نو سنن جاندا میں اودیاں گلاں سماپت کری جاندا گل بھی کوئی اتنی نہ ہوندی لیکن میں گل پوری سندا گل مک جاندی تے پھر میں اپنے گھر دے ول آندا سونیا میرے آقا دسنا اے چاہندے نے حدیث دے الفاظ نے تے شراب دے اندر لکھے آئے کہ او عورت جدا دماغی توازن ٹھیک نہیں آقا مہربانی انہاں تے بھی کر دینے انہاں دیاں بھی گلاں سن دینے آقا انہاں تے بھی مہربانے آج دے لیڈر اگر غریباں دیاں گلاں نہ سنم تے سونے آقا دی لیڈریے آج دے سیانیاں بندیاں دیاں گلاں نو پسے پوچھ ڈال دیتا جائے کوئی قیمت نہ دیتی جائے تے سونیا کادیاں چدرا ہٹانے سونیا کادیاں امیریاں نے سونیا کادیاں دولتاں نے سونیا کادا امیرے سونیا کادا ڈاکٹر بن گیا سونیا تو کادا جناب وڈا لیڈر بن گیا ہے تو غریباں دیاں سسکیاں نہیں سننیا او تے پیغمبر ایسا ہے کہ جڑا پاگلاں دیاں بھی گلاں کن لالا کے سندا رہندا ہے سونیا تو سیانیاں نو بھی کہا تک نہیں پاندا انج دا مہربان بن جا سونیا انج دا مہربان بن جا اللہ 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 میرے نبی دا حوصلہ گالیاں سن کے بھی مسکرام دا ریا اللہ اللہ جڑے او دے کول آ گئے سونے نے جنت دے ٹکٹ عطا دا گیا اللہ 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 میرے نبی دا حوصلہ اوے گالیاں سن کے بھی مسکرام دا ریا اللہ اللہ او کدی مگدا دعاوا بے کے یارام دے وچ اوے کدی رووے او جا جا کے غارام دے وچ اوے کدی مگدا دعاوا بے کے یارام دے وچ اوے کدی رووے او جا جا کے غارام دے وچ کتنا احساس سی امت دا سونے نو کتنا احساس سی امت دا سونے نو اوے غیرہ پھلے بھی چادراں بچھوم دا ریا اللہ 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 اکبر اللہ توجہ کر دیا جانا میری اور تو سامنے پیرو مرشد جناب محمد آقا مہربان ہے نے کہ نہیں نبی پاک پوری امت لئی مہربان نے بلکہ غیر مسلم علیہ بھی مہربان بن کے آئے نے مہربان بن جا قدردان بن جا دنیا تے تو مہربانی کرے گا کل قیامت ان رب ساڈا مہربان ہو جائے گا اللہ ساڈے تے مہربانی کرے گا میرے آقا فرماندے نے مہربانی کریا کر چاہے کسے پرندے تے تو مہربان ہو جائیں نرمی کریا کر فرمایا نرمی بندے دے اعمال اندر اس قدر خوبصورتی پیدا کر دیے کہ جی میں بندہ اپنے زیب تن بڑا خوبصورت سوٹ پا کے سونا لگ دے اس طرح تمام اعمال اندر نرمی خوبصورتی پیدا کر دیں دیئے
مہربان بن جا، چاہے کسے پرندے تے مہربان، چاہے کسے جانور تے مہربان بن جا۔ توجہ، میرے پیغمبر انسانہ تے بھی مہربان نے اور جانورہ تے بھی مہربان نے۔ توجہ کرنا میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرات تیزی بکار توجہ کر دیا جانا، غور کرنا ذرا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے انج کر کے صبح دا ویلا خمدہ، فجر دی نماز دا وقت خمدہ، تے کئی مدینے دے خادم، مدینے دے غریب لوگے اپنے برتنہ دے وچ پانی لے کر کے مسجد دے والا جام دے، نماز پڑھ کے گھر نو جام دے، پانی دے برتن لے کے دوبارہ مسجد دے والا جام دے۔ کی کر دیا کر کے انس فرمام دے میں آپ ویکھے نا ہن کر کے آم دے، نبی پاک نو کہیں دے اپنے برکت والا ہاتھ پانی چ داخل کر دیو تاکہ کھانے اندر برکت آ جاوے۔ سبحان اللہ، میرے پیغمبر کھانے اندر ہاتھ ڈال دے تے رب کھانا برکت والا بنا دیندہ۔ میرے آقا پانی اندر ہاتھ ڈال دے تے پانی اندر برکت آ جاندی۔ میرے پیغمبر کسے دے سر تے شفقت والا ہاتھ رکھ دے، اللہ تعالیٰ اس بندے اندر برکت عطا فرما دیندہ۔ اسی طرح خادم آ جاندے، پانی لے کر کے آ جاندے۔ حضرت انس فرماندے نے گرمی ہوندی تے تاں میرے پیغمبر ہاتھ ڈباؤں دے، سردی دیاں راتاں ہوندیاں تے تاں نبی پاک اپنے ہاتھ نو پانی اندر داخل کر دیں دے۔ کدے پرواہ نہیں سی کیتی کہ گرمی تے پانی گرم نہ کھوے، کدی پرواہ نہیں سی کیتی سردی تے پانی کیتے ٹھنڈا نہ کھوے۔ انی مہربانی کریاں کر دے میرے پیغمبر غریباں تے مسکیناں تے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام اس طرح مہربان سن۔ اج دے دور اندر گوانڈی کہہ دے یار ساڈی موٹر خراب ہو گئی ہے، پانی دا کنیکشن دے دے ایک دو دن تک ٹھیک کروا لانگے۔ اسی کہنے پہلا اپنی خراب کیتی ہن ساڈی موٹر خراب کرنا چاہنے، پہلا اپنی پانی دا بیڑا غرق کیتی تے ہن ساڈے پانی دا بیڑا غرق کرنا چاہنے۔ پانی تے لل لویں گا، کنیکشن تے لل لویں گا، ایک دن دا بل میں کس بل دے اتے لکھا، میں کس چیز تے لکھا جڑے ایک دن تو میری موٹر چلائیں گا۔ اے سونیا رب تینوں بچپن تو لے کر کے اللہ تعالیٰ تیری موت تک رزق عطا کر دے، اللہ نے تے کدی نہیں کیا میں تینوں اتنا کچھ دیتا ہے منوں بھی کچھ دے دے۔ سونیا تو غریباں تے اس قدر برا ہو چکے آئے، کوئی غریب تیرے کولو کچھ منگ لیندے تے مینے تے تانے نہ ماریا کر، ہاں مہربان بن جا جویں نبی پاک صحابہ تے مہربان بن گئے نے۔ میرے اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ رزق عطا کرنے والے نے۔ اگر کسے غریب دا پلا تیرے رزق نال ہو جاوے اللہ انہوں دوبالا کر چھڑن گے، اللہ تعالیٰ تیرے رزق اندر برکت عطا فرما دیں گے۔ دیکھ میرے پیغمبر کس طرح غیرہ نال بھی پیار کریا کر دے۔ مکہ فتح ہو گیا، مکہ فتح خندہ پیائے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام سیدنا عثمان بن طلحہ رضی اللہ تعالیٰ عنہ نے ملاقات ہوئی، لیکن ایسے منظر نو مکے فتح ہون تو پہلا لے جائیے۔ پہلے دور اندر میرے پیغمبر جدوں مکے دے سرزمین چ داخل ہوئے نے، صحابہ کرام دی جماعت بھی میرے پیغمبر دے نالے، میرے آقا سسکدے پئے نے تے دلوں دل روندے پئے نے۔ اج بیت اللہ سامنے میں پر بیت اللہ دیاں چابیاں کول کوئی نہیں، اج بیت اللہ دا نظارہ تے نظر آمدا پیا، لیکن میں دے کول بیت اللہ دیاں چابیاں کوئی نہیں۔ میرے آقا فرماندے نے کیڑا بندہ جدے کول بیت اللہ دیاں چابیاں نے، او آئے بندہ چابیاں لے کے میں بیت اللہ دے اندروں زیارت کرنا چاہنا، کئی دیناں تو میں زیارت نہیں کر سکیا، میریاں اکھاں ترس گئیاں نے بیت اللہ دے ستون ویکھن واسطے۔ ان کر کے لوگاں نے دسیا ایک بندہ عثمان بن طلحہ نامی دے کول بیت اللہ دیاں چابیاں نے۔ میرے آقا فرماندے نے عثمان چابی دے دے میں بیت اللہ دی زیارت کر لوا۔ کہن لگا جاؤ چلے جاؤ، تہاڈا بیت
بیت اللہ اندر کوئی حصہ کوئی نہیں، اج چابیاں نہیں ملن گیاں، انہیں چابیاں نہ دیتیاں، میرے پیغمبر چلے گئے واپس، مایوس ہو کر کے چلے گئے نے۔ ایک وقت آیا، وقت گزردا گیا، بیت اللہ مکہ فتح ہو گیا۔ میرے پیغمبر علیہ السلام صحابی بیان کر دنے حدیث پاک اندر آندے کہ نبی پاک علیہ السلام نے سر اچھا نہیں کیتا، کوئی جناب رولا نہیں پایا کہ اج مکہ فتح ہو گیا ہے۔ صحابی بیان کر دے کہ سنے پیغمبر دی تھوڑی آجزی دی وجہ تو سواری دے کچاوے دنال لگی ہوئی گے، پیغمبر دا سر جھکیا ہویا ہے۔ آج تو جنابے دنیا تے کوئی جیت جامے تے تو تے ہاڑے مارن لگ جانے، آج دنیا تے کوئی تو کسے غریب دے کولو زمین جیت جامے تے تیریاں تے بولیاں ہی بلند ہو جاندیاں نے۔ ویکھ مکہ فتح دے موقع تے پیغمبر کیویں عاجزی دے نال داخل ہوندے پئے نے۔ میرے آقا فرماندے نے اج بیت اللہ بند ہے، کیڑا بند ہے کہ جڑا چابی لے کر کے دروازے نو کھولے گا؟ او کوئی عثمان بن طلحہ جڑا پہلا چابی نہیں سی دندا پیا، آج جو کوئی انہوں ہی پیش کیتا گیا، انہیں اپنا سر سٹیا کھویا ہے، بڑا شرمندہ جیا خمدہ پیا ہے۔ آج کی بڑے گا میں عثمان جڑا پہلا چابیاں نہیں سا دندا، آج تے نبی پاک قافلہ لے کر کے مکے دی سرزمین تے آ گئے نے، آج تے مینوں چابیاں دینیاں پینیاں نے، آج پتہ نہیں کنیاں کو سزاواں ملن گیاں۔ اوے سونیا تو نہیں جاندا میرے نبی نو، میرے نبی تے غیرت تے مہربان نے، میرے پیغمبر تے کوڑے بھی سٹ دین دے تے نبی پاک نے کدی کچھ نہیں سی کیا، نبی پاک دے اجریاں بھی سٹیاں جاندیاں تے پیغمبر نے کدی کچھ نہیں سی کیا، پیغمبر دے گلام در پٹکے بھی پائے جاندے تے سنے نبی نے کدی کچھ نہیں سی کیا۔ آج تینوں کیویں نبی پاک کچھ کہن گے؟ عثمان بن طلحہ نے چابیاں پیش کیتیاں اور پیغمبر نے دروازہ کھول لیا۔ صحابی بیان کر دینے نبی پاک نے بیت اللہ دے اندر 2 رکعت نماز بھی ادا کیتی ہے اور عثمان بن طلحہ بھی نالے، اور عثمان بن طلحہ ڈردا پیا ہے، اے او کوئی بندہ کہ جڑا پہلا چابیاں نہیں سی دندا پیا، میرے آقا بیت اللہ چو باہر نکلے نے اتنی مہربانی کیتی ہے، اتنے قدردان بن گئے اپنے دشمن دے جنہیں چابیاں نہیں سی دتیاں۔ آقا فرما دے عثمان بن طلحہ جنی دیر تک تیری زندگی ہے اے بیت اللہ دیاں چابیاں تیرے کول رہن گیاں۔ حضرت عثمان بن طلحہ نے کلمہ پڑھ کے تے اپنے آپ نو مسلمانہ دی لسٹ اندر شامل کر لیا۔ مہربانی کہندے نے تینوں کہندے نے، آج اوہی خاندان چلدا آ رہا ہے کہ بیت اللہ دیاں چابیاں اسی خاندان دے کول آ رہیاں نے، اسی لڑی دے کول آ رہیاں نے بیت اللہ دے دروازے دیاں چابیاں۔ آقا فرمایا سی عثمان تیرے خاندان دے کولو کوئی بیت اللہ دی چابی نو چھین نہیں سکے گا۔ اللہ اکبر، توجہ میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میں قربان جاواؤ، توجہ کر دیا جاناؤ۔ سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ چھوٹی جی عمر نبی پاک دے کولا اینے ناؤ، چھوٹی جی عمر دے اندر پیغمبر دے کولا گئے، آقا دی خدمت دے بیچ کوئی کمی نہیں چھڑی۔ حضرت انس فرمان دینے میرے کول کدی کدی برتن ٹوٹ بھی جام دے، میرے کولو کدی کدی غلطیاں ہو بھی جام دیا، رستے چ جامدہ کوئی کام نبی پیج دے، رستے چ پھول بھی جامدہ، کدی یاد آ جامدہ تے کر لیندہ، کدی یاد نہ رہندہ تے بچیاں دے نال کھیلنا شروع کر دیندہ، حتیٰ کہ نبی پاک لب دے ٹھونڈ دے آ کر کے میرے کول کھڑے کھندے، انس پیارے تینوں کوئی کام پیجیا سی، انس کہندے کہ میں وہ کام فوراں چلا جامدہ، لیکن اللہ دی قسم اٹھا کر کے کہنا وا
انہیں پیغمبر مہربان نے کدی چڑکیا تک کوئی نہیں. اللہ اکبر. اللہ سونے جیا جگ وچ آیا ہی نہیں, آپ جیسا رب نے بنایا ہی نہیں. صفت انس انج بیان کیتی ہے, آقا دی میں سیوا 10 سال کیتی ہے, آقا سونے شفقت کمال کیتی ہے, آقا سونے شفقت کمال کیتی ہے. مینوں کدی چڑکیا, مینوں کدی چڑکیا دبایا ہی نہیں, آپ جیسا رب نے بنایا ہی نہیں. اے سونے جیا جگ وچ آیا ہی نہیں. اللہ اکبر. اللہ میں قربان جاواں, اللہ والوں ایسا اخلاق پایا ہے, صادق الامین سونے لقب پایا ہے. اللہ والوں ایسا اخلاق پایا ہے, صادق الامین سونے لقب پایا ہے. انہاں نو وی آقا سینے نال لایا ہے, انہاں نو وی آقا سینے نال لایا ہے. پوری گفتگو دی جناب قیمت اس شعر دی اندر ہے, انہاں نو وی آقا سینے نال لایا ہے. او جنہ کبھی ہنس کے بلایا ہی نہیں, آپ جیسا رب نے بنایا ہی نہیں. سونے جیا اللہ فرماندے نے, یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا. اللہ اکبر. اللہ میں قربان جاواں, ایک ہے میرے پیغمبر دی عزت تے عظمت تے قدر تے شوکت تے منزلت تے مرتبہ تے مقام. اگے توجہ کر دیا جانا, حضرت انس خیب تو مرویے بیان کردنے. ایک دن اسی بار جاندے پیاں, میں نبی پاک دے نال آؤ, نبی پاک نے ایک نجرانی چادر اپنے جسم تے لئی ہوئی ہے. ایک یہودی بندہ ایویں ڈنگے تیاڑے چلدا دوڑدا آیا, انہیں پیغمبر دی چادر نو زور تے شدت دے نال کھچی آئے. انس فرماندے نے, آقا دی گردن تے میں نشان بھی دیکھے آئے, اور کہندا کہ یہ گل نہ کوئی بات ہے. کہنے لگا, اے محمد صلی اللہ علیہ وسلم, جڑا مال رب نے تانوں عطا کیتا ہے اس مال دے وچوں مینوں بھی کچھ دیو نا. میرے آقا نے اے نہیں کہا کہ تو کون ہے, پہلے تے اے دس تو میرے نال زیادتی کیوں کیتی, پہلا تے اے دس تو بدتمیزی کیوں کیتی, پہلا تے اے دس تو میرے نال انج نافرمانی کیوں کیتی ہے. انس دی عمر چھوٹی چاہیے, میں تے سوچدا پیا سا, میرے دل اندر تے گل آندی پئی سی, اگر اس موقع تے میرا عمر فاروق ہوندا تے یہودی دا سر قلم کر دیتا جاندا, جویں انہیں میرے پیغمبر دی چادر نو انج کر کے کھچیا ہے. میرے آقا کو سوال کیتا, نبی پاک نے بدلہ نہیں لیا, بلکہ انہیں جو منہ کڈیا انہوں اوکھی عطا کر دیتا گیا ہے, اوکھی انہوں دے دیتا گیا ہے. ایک کہندے نے مہربان پیغمبر, انہوں کہندے نے مہربان نبی, انہوں کہندے نے مہربان رسول صلی اللہ علیہ وسلم. اگے توجہ کر دیا جانا, غور کرنا ذرا, میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میں قربان جاواؤ. توجہ کر دیا جاناؤ, حضرت عبداللہ بن جعفر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نبی پاک علیہ السلام دینا سواری تے سوار نے چل دیا حاجت واسطے ایک باغ نظر آیا. نبی پاک انسانہ تے نہیں بلکہ جانوراں تے بھی مہربان بن کے آئے نے, خالی انسانہ نہیں
سونا نبی تے جانوراں بھی گل نہ لگاندا سونا نبی تے جانوراں دیاں بھی شکایتاں سن کے تے دل کریا کردا سونیا جا انسان نال پیار کریا کر جانوراں دی گل بات دی پہلا انسان نال محبت کریا کر حضرت عبداللہ بن جعفر فرماندے نے اچانک ایک باغ دے اندر سونے پیغمبر قدم رنجا ہوئے نے ادھروں ایک اونٹ دی نظر سونے نبی دے پاک مکھڑے تے پہ گئی اور نے ویندیاں ساری سونے نبی نو رونا شروع کر دیتا ہاڑے مار مار کے سسگیاں لے لے کے روندہ پیائے سونے پیغمبر نو ویکھ دیاں ساری اونٹ نے رونا شروع کر دیتا آقا کریم نے اج کر کے اپنا قد مبارک نہ لگایا او دی گل نو سنے آئے سنیا ہنجدہ مہربان بن جا اللہ تیری قدر کرے گا قد لگایا پتہ لگیا اے دا مالک کتے بے دے مالک نو بلایا جائے سنیا مالکیں تے غلام دے نال پیار کریا کر باپے تے بچیاں نال پیار کریا کر ٹیچر تے شاگرداں نال محبت نہ پیش آیا کر استاد تے جناب طالب علم دے نال پیار نال پیش آیا کر بوڑھائیں تے بچیاں نال شفقت کریا کر بڑھائیں تے بچیاں دے نال پیار کریا کر السلام علیکم بچیاں نو بھی گیا کر انہاں دے سراں تے شفقت دات رکھیا کر مہربان دنیا تے تو بن جائے گا آسمان تے رب تیرا مہربان بن جائے گا او دے مالک نو بلایا گیا میرے آقا فرماندے نے تو اینو چارہ کم پانائے کہنے لگا محبوبہ جی غلطی ہو گئی ہے اینو چارہ پورا دیا کر تیرا جانور مینو شکایتہ پیا کر دائے اللہ دے پیغمبر نے جانور اب دیاں بولیاں نو بھی سنیا او دیتے بھی مہربان بن گئے نے ایتھوں تک بس نہیں میرے آقا اپنے حجرے پاک دے اندر نے حجرے عائشہ دے اندر نے جنہ دے بارے میں اکثر کیا کرنا کہ آقا دے پسینے نو اوے مائی عائشہ نے صاف کیتا تائیوں عائشہ دی چاپ دردا اور لوگوں مہکار بڑا سونا عرشاں تو اللہ نے دیتی گواہیاں نے کی کہ میرے سونے دی بیوی دا لوگوں کردار بڑا سونا میں قربان جاواؤ عائشہ دے حجرے چو میرے پیغمبر کھڑے تشریف فرمانے مسجد نبوی چ جو بندے اب دیاں بازاں میرے پیغمبر دے کنہ چ پہ رہیاں نے دو بندے آپ پسند لڑ دے پینے کوئی قرض دے بارے لین دیم دی گل خندی پجے سیدنا کعب رضی اللہ کو تعالیٰ کو بھی موجود نے انہاں نے جناب قرض لین آئے انہاں نے قرض لین آئے میرے آقا دی نظر پہ گئی تینج کر کے کھڑکی چو پردے نو ہٹایا آقا فرماندے نے کی رولا بن گئے محبوبہ قرضہ اتنے تے میں دے نہیں سکدا ادھا قرضہ معاف کیتا جائے تے میں ادھا قرضہ دے سکنا وا میرے پیغمبر نے حکم نہیں دیتا اپنے صحابی نو ویک غریب تے کیویں آقا مہربانی کرن لگے نے میرے پیغمبر نے اے نہیں کیا کہ اس بندے دا قرض معاف کر دے بلکہ میرے ول توجہ کر میں تینوں اشارے دے نال سمجھاوا جویں سونے پیغمبر نے اشارے دے نال سمجھایا میرے آقا نے اپنے چہرے تے مسکراہٹ لیا کر کے اپنے چہرے نو انج کیتا بس انج کیتا مطلب کہ یہ سونے ابدا قرض معاف کر دے انج کر کے پیغمبر دے اشارہ ہون دی دیرے صحابی نے ابدا قرض اس بندے نو معاف کر چھڑے آئے سبحان اللہ میرے آقا انج مہربان بن کے آئے نے اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم آقا حریص بن کے آئے نے مہربان بن کے آئے نے نبی قوم تے ظلم کریا کر دے نہیں بلکہ پہلیاں جتنیاں بھی قوماں گزریاں نے ساریاں قوماں نے نبیاں تے ظلم کیتا ہے
اور نبی معصوم ہویا کر دینے، اے مہربان ہویا کر دینے، قدردان ہویا کر دینے۔ ظالم ہمدہ تے ہمیشہ تو امتی ظالم ہویا کر دائے، ظالم ہمدہ تے ہمیشہ تو نبی دا امتی ظلم کرنے والا ہمدہ، اور نبی تے مہربانیاں کر دے رہی دینے۔ میرے پیغمبر نے تے ابو جہل دے بھی بڑیاں مہربانیاں کیتیاں، ابو لہب دے بھی بڑیاں مہربانیاں کیتیاں نے، عتبہ شیبہ دے بھی بڑیاں مہربانیاں کیتیاں نے، لیکن انہاں ظالمہ پھر بھی سونے پیغمبر دی قدر نہیں کیتی، انہاں میرے پیغمبر دی مہربانی دی قدر نہیں کیتی۔ تے جڑا سونے پیغمبر دی مہربانی دی قدر نہ کرے، پھر رب بھی فرما دیندہ تبت یدا ابی لہب و تب، اللہ فرما دینے جڑا سونے پیغمبر دی قدر نہ کرے میں اس بندے نو جہنم واصل کر دینا وا۔ آؤ آقا کریم آقا رحیم علیہ السلام جی میں غریبہ تے دشمنہ تے غیرہ تے اپنے آتے بیگانے آتے مسلمان آتے کافر آتے یہودیاں تے عیسائیاں تے نصارہ تے مہربانیاں کر دے رہے نے، اسی کم از کم اپنے رشتہ داراں تے مہربان بن جائیے، اسی کم از کم اپنے گوانڈیاں دا تے مہربان بن جائیے، کم از کم اسی اپنے قریبیاں دی تے مہربانی کریے، کم از کم اسی اپنے قریب تر لوگاں دے تے مہربان بن جائیے۔ حضرات تیزی وقار آؤ اپنے آپ سنے پیغمبر جیسا اخلاق تے نرمی اپنام دی توفیق عطا فرمائے۔ اللہ دے کلو دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔